متعلق زندہ لوگاں دے احکام کیا گن، موتا دے احکام کیا گن، والموتا دے حقوق زندہ لوگاں دے ہوتے کتنے گن، کس طریقے دے نالن انہاں تمام چیزاں دا اگر تذکرہ کیتا ونجے تو جڑی بابرکت محفل ہوندی ہے اللہ تبارک و تعالی اس محفل کو 4 قسم دے ہک کے وقت انعام عطا فرمائے دے۔ تا اگر یہ سال ثواب دے محفلہ کو دیکھو تو اس حدیث پاک دے بالکل عین مطابق ہے۔ جمع ہومنا اور جمع ہومن دا مقصد اللہ دے قرآن دی تلاوت، پہلے قرآن کریم دی تلاوت ہوندی ہے، تلاوت کلام پاک تو بعد والذکر درس اور تدریس، باز و نصیحت، موت دا تذکرہ، قبر دا تذکرہ، اللہ دا خوف، قبر دی یاد تازہ کرامن، قیامت دا منظر اور دیگر مسائل، یہ بابرکت جڑا محفل ہے گن، یہ کوئی دنیاوی محفلہ نہیں، یہ کوئی رسم یا رواج نہیں، بلکہ اللہ دے قرآن اور پیارے مصطفیٰ کریم دے فرمان دے عین مطابق ہے۔ لہذا نیت کر کے گھروں ٹریا وقت نال، اس نیت دے نال کے پہلے پہنچ کے کوئی 4 مسئلے یاد کر گنسو، کوئی مسائل حاصل کر گنسو بیا کچھ بھی نہ صحیح تو یہ بابرکت جڑی محفل ہے، اس محفل دی اندر جڑا باون والا بندہ ہے کچھ یاد نہ بھی کر سکے، اللہ تبارک و تعالی باقی لوگاں دی برکت دے نال او کو بھی اپنی رحمت تو حصہ عطا فرما دے دے۔ یہ مضمون احادیث طیبہ دے کتاباں دے اندر ذکر اور فکر دے محفلہ دے باب دے اندر یہ تمام تر فضائل اور یہ تمام تر چیزیں موجود ہیں کہ اگر کوئی بدبخت بھی آ کے ذکر دی محفل دی اندر شرکت کرے، اللہ تبارک و تعالی فرمائیں دے او میرے ایسے باون والے بندے خن انہاں دے نال جڑا بدبخت آ کے بیٹھے ہون بدبخت نہیں ریا، میں اللہ نے اپنے نیک بندے دی برکت دے نال اون دے ہوتے بھی کرم نوازی فرما چکی۔ جس طرح زندہ لوگاں دے حق بے دے ہوتے حقوق ہیں، ایویں ہی جڑا انسان عالم دنیا تو روانہ ہوندے دین اسلام نے اس فوت ہومن والے دے بھی زندہ لوگاں دے ہوتے حق رکھے۔ جس وقت کوئی آدمی قریب المرگ پہنچے، آخری اس دا وقت ہے تو اس نے حکم ہے لقتلوا موتاکم بالشہادتین، تو ساپڑے موتاکوں قریب المرگ موت جنہ دے کول حاضر ہومن والی ہے انہ دے قریب بہ کے کلمہ شہادت دی تلقین کرو، کلمہ شہادت پڑھو انہ دے نال بہ کے، اور وہ طبیعت دے مطابق پڑھو۔ اگر تو ایسا مریض ہے کہ اونچی آواز برداشت نہیں کریں دا اور کیفیت سختی دا عالم ہے، تب اس دے متعلق حکم ہے کہ تو سا حکمن کو نہ آکھو کہ تو کلمہ پڑھ، اس واسطے کہ وہ سختی دی عالم میں چھے ہو سکتے انکار کرنے میں اپنی تکلیف دی وجہ تو حکمن بھی نہ آکھو، اور اگر وہ شور کو پسند نہیں کریں دا اونچی آواز کو تب بلند آواز دے نال بھی نہ پڑھو۔ شریعت مطہرہ دا حکم ہے ایستا ایستا بے کے اندر کلمہ شہادت پڑھ دے رہو، جو توڑے کو سندہ راسی جس بھی کیفیت چھے وہ اپنی زبان ہی لیندہ راسی، ہمیں دل دے اندر بھی پڑھے جس رب کو جان پیا دیں دے اور رب زہر کو بھی جان دے تے دل دے ارادیوں کو بھی جان دے۔ میت دے قریب بے کے وہ کو تلقین کرو، کلمہ شہادت دا ذکر کرو اس دے نال، اور جس وقت کوئی آدمی عالم دنیا تو روانہ ہومن لگے آخری اس دے سانس ہومن تو شریعت مطہرہ دے حکم ہے کہ اون دے قریب بہ کے سب تو پہلے اون دے پیر جوڑو، اس واسطے کہ جڑی روح ہے یہ روح جڑے ویلے داخل ہوندی ہے تا سب تو پہلے انسان دی اکھے داخل تھیندی ہے، لیکن جڑے ویلے واپس روح نکل دی ہے جسم دے وچوں تا سب تو پہلے قدمہ والے پاسوں نکل دی ہے، قدمہ والے پاسوں روح نکلے اون دے قدمہ کو جوڑو، والوں دی ہتھا کو جوڑو، والوں دا چہرہ قبلے دی سمت کرو، سب تو بعد چون دی اکھاں دے ہوتی ہاتھ رکھو، اکھی پہلے بند نہیں کرنا، اور اس دے متعلق بھی نبی پاک علیہ السلام دے فرمان مبارک دے اندر موجود ہے فَإِنَّ الْبَصَرَ يَتَّبِعُ الرُّوحِ، یہ جڑی اکھے یہ روح دا پیچھا کریں دی، مطلب روح جیویں نکل دی ہے، اسا دے کہ اکھ گالی تھی گئی ہے، آسمان تو پیا دے دے، پتہ نہیں کیا دے دے، حدیث پاک دے مطابق جلے روح جسم تو باہر نکل دی ہے
چونکہ روح پرواز کریں دیے تو اکھ روح کو دے دی پئی ہوندی ہے. مطلب اتنے عرصے دی سنگت جو ہے اج نکھیڑا پہ گئے تو روح او کو چونکہ دے دیے تو فرمایا روح دے دیکھن دا جڑا اکھ دا منظر ہے اکھ کو بند نہ کرو, اکھ کو دیکھن دو. اج اگر سجڑ جدا تھی دے پہن تو اکھ دا مزہ ختم نہیں کرنا چاہیے, سب تو بعد اکھی دا ہوتے ہاتھ رکھنا چاہیے. عالم دنیا تو جڑا روانہ ہو گئے مرد ہے یا عورت ہے, اس دے وصال دے وقت تو ہی شریعت مطالعہ دا حکم ہے کہ اس دے متعلق اچھائی دے جملے استعمال کرو. فوت ہو گئے رشتہ دار دوست و احباب آ کے بیٹھن, گپ شپ نہیں لاونی, اس دی غیبت نہیں کرنی, اس دا گلہ نہیں کرنا. صاحب ایمان نے تو اس دے اچھائیاں بیان کرو, بھلے جو اس دے نیکیاں دے اندر ایک رستے تو روڑا ہٹاون والی نیکی کیوں نہ ہو, اس دا بھی تذکرہ کرو, اس نے حسن اخلاق دا تذکرہ کرو. حدیث پاک دے اندر باقاعدہ ابواب قائم کیتے گئے, فصلہ قائم کیتے گئے, محدثین کرام نے قائم کیتے ہیں کہ مرن والے دے متعلق اچھائی تو علاوہ بھی کوئی لفظ استعمال نہ کرائے, اچھائی دے لفظ استعمال کرو صاحب ایمان دے متعلق. اس واسطے کہ نبی پاک نے ارشاد فرمایا انتم شہداء اللہ فی الارض, تو زمین اللہ دے گواہی وے. مرتین دو مرتبہ یا ترے مرتبہ نبی پاک نے فرمایا لوگوں مرن والے دے متعلق اچھے لفظ استعمال کرا ہے, تو زمین اللہ دے گواہی وے. یہ تورے لفظ نہیں بلکہ توری گواہی ہے. مرن والے دے متعلق جو زندہ لوگ لفظ بولیندن, اپنے خیالات دا اظہار کرندن, اللہ تبارک و تعالی دے فرشتے انہاں دے علاوہ دے ہوتے آمین آدھے کھڑے ہوگا. تو سادے وے اچھا انسان ہے فرشتے آمین آدھے, تو سادے وے حسن اخلاق ہے اس دے اندر فرشتے آمین آدھے, تو سادے مالک کی دی بخشش فرما فرشتے آمین آدھے. تو جو لفظ علیہ سو اچھائی دے لفظ استعمال کرو کہ فرشتے توارے علاوہ دے ہوتے بھی آمین آدھے. یارو حق چاہ کے دعا منگن یہ تو بڑی عظمت والی بات ہے. صاحب ایمان دی تو اتنی بڑی سعادت ہے کہ اگر بندہ مومن دوجے مسلمان بھائی دے واسطے لفظ چاہ علاوے اللہ تبارک و تعالی انہا لفظہ کو بھی ضائع نہیں کریندہ ان دی برکت دے نال اللہ تعالی مرن والے دی بخشش فرما دیتے ہیں. کچھ لوگ کنجوس ہوندے, بخشن والا خدا ہے, او مالک چاہدے کہ محبوب دی امت کو میں معاف کرا, لیکن کچھ ایسے لوگ ہیں کہ انہوں دا سینہ سوڑا تھی دے, او بخشش چاہدے ہی نہیں, نہ دعائے مغفرت دے واسطے کٹ کرن دیتا, اور نہ ہی کوئی اچھائی دے کلمات, بلکہ اتھو تک لفظ سنے ویندن کہ اگر تو سب کہیں دے متعلق دعا کریں دے وے یہ تو سفارش ہے, اور کہیں دی سفارش کرنا اللہ دی بارگاہ دی اندر تجائز ہی کوئی نہیں. یہ نظریہ کچھ لوگ آتا کہ دوسرے دے متعلق مغفرت دی دعا کرنا وہ عدل سفارش ہے, اور اب دے سامنے کہیں دی سفارش نہیں چل دی. اور مثال دیونا دنیا داری دی کہ اللہ تعالیٰ دی بارگاہ ایسی نہیں کہ دنیا دارہ دی طرح تو سر اپنے سامنے سفارش کرو, کہیں دے متعلق اللہ تبارک و تعالیٰ دی بارگاہ دی اندر کہیں دی سفارش نہیں چل دی. یہ کچھ لوگاں دا نظریہ اور سوچ ہے, جبکہ سوچ اللہ دے قرآن اور پیارے مصطفیٰ کریم دے فرمان دے بالکل مخالف ہے. زیادہ پرے ہی نہ ونجو, جیڑی دعا نماز دی اندر اسا یاد کیتی ودے ہیں اللہ تعالیٰ دے نبی دی دعائے, اور رب ذوالجلال نے قرآن کریم دی اندر نازل فرما کے قیامت تک واسطے جڑی دعا برقرار رکھی ہے, اس دعا دا مطلب کیا ہے؟ ربنا اغفر لی, اے سادہ پالن والا ساری بخشش فرما, چھڑی میری بخشش نہیں, والدی مالک میرے والدین دی بخشش فرما, فقط والدین نہیں, وللمؤمنین یوم یقوم الحساب, قیامت تک آمن والے جتنے اہل ایمان مالک انہیں سب دی بخشش فرما. بندہ مومن فقط اپنے واسطے بخشش دی دعا نہیں منگتا, والدین دے واسطے بخشش دی دعا ہے, تمام اہل ایمان دے واسطے بخشش دی دعا ہے. والذین جاؤوا من بعدہم یقولون ربنا اغفر لنا ولاخواننا الذین سبقونا بالایمان. بعد آمن والے اہل ایمان دا طریقہ تیسرا عظیم گروہ اہل ایمان دا جڑا قیامت تک جاری رہنے, بعد جڑے آمن والے گن اللہ دی بارگاہ وچ عرض کرنے مالک ساری بخشش فرما, ولاخواننا الذین سبقونا بالایمان, اور سارے او بھائی
اہل ایمان جڑے سارے کول ایمان چی پہل کر چکن اور تیری بارگاہ دے اندر بھی پہلے پہنچ چکن، مالک ساری بخشش فرما، انہاں دی بھی نال بخشش فرما۔ یعنی فقط مومن اپنے واسطے دعا نہیں منگدا بلکہ تمام اہل ایمان دے واسطے دعا منگ دے۔ اور جس وقت کوئی آدمی ایصال ثواب دی نیت دے نال کلمات طیبات پڑھے، در مختار جیسی فقہ حنفی دی عظیم ترین کتاب ہے، حدیث پاک موجود ہے، آدمی کلمات پڑھ دے، سورہ فاتحہ، سورۃ الاخلاص والموت دے واسطے ایصال ثواب کریں دے، جتنے لوگا کو ایصال ثواب کریں دے بعدد الاموات، جتنے لوگا کو ایصال ثواب کریں سی، اللہ تبارک و تعالی انہاں مردیاں دی تعداد دے برابر اس پڑھن والے کو اجر و ثواب عطا فرمائے۔